حضرت جابر نے عرض فرمایا میں آپ نبی کریم نے عرض بھی کی تھی یا رسول اللہ 10 صحابہ دا کھانا آئے گا میں عرض بھی کی تھی یا رسول اللہ 10 صحابہ لکھی آیا آج اور نبی پاک نے اعلان کر دیتا سارے آ جائے میں اس بات پریشان ہوں کھانا پورا کیویں ہوے گا بی بی صحابی دی بی بی بڑی عاشقہ سی کہن لگی لجپالا تسا کنے بلایا ہے فرمایا میں نبی نے بلایا ہے فرمان لگیا لوگاں کنے بلایا ہے آخر نبی نے بلایا ہے فرمان لگیا پھر دکھی نہ آیا وہ جنہاں تسا بلایا ہے انہاں تسی سنبھالے آ جائے جنہاں نبی نے بلایا ہے انہاں نبی سنبھال لے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے سارے دوست سب آپ ٹھیک ہوں گے، اللہ آپ سب کو سلامت رکھے۔ یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو۔ اللہ آپ سب کو سلامت رکھے اور کمنٹ سامد یا گلہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے حضور دے صحابی ہیں آپ فرماتے ہیں جدو میدان خندق دا بیلا غزوہ خندق دا بیلا آیا نا تو صحابہ خندق کھود رہے تھے نبی پاک بھی نال کھود رہے اس طرح کر کے نا نبی پاک نے کدال اٹھائی زمین تے اس طرح مارن واسطے تے حضور دے پیٹ مبارک تو تھوڑا جا کپڑا ہٹ گیا آپ فرماتے ہیں میری نگاہ حضور دے پیٹ مبارک تے پئی تے میں دیکھا حضور نے پیٹ تے پتھر بدے یہ اذان نہیں ہو رہی میرا خیال ہے اعلان کر رہے ہیں اذان نہیں ٹھیک ہے جی تہجد واسطے بلا رہے ہیں اللہ سارے نصیب کرے پڑھیا کرو ہیں جدو کدے رات نو اکھ کھل جائے تے اے تے آکھ دیو اسی صاحب نیند نہیں ہوندی وہ پتہ کیوں جگایا جاندا ہے اٹھ تے پڑھ لے اس ویلے دھکے نہ ساؤں دی کوشش نہ کریا کرو شکر کریا کرو تو آنو جگایا گیا ہے رات نو جدو بھی سوتی آنکھ کھولے نا عشاء پڑھ کے سو جایا کرو جدو آنکھ کھول جے سمجھ لو میں نے تہجد لئے جگایا گیا اس سے پہلے وضو کرو 2 نفل پڑھو پھر پاویں سو جاؤ پھر فجر میں لٹ پو تے جے توفیق رب دے تے مسلح تے گزار دیا کرو ہیں اللہ کرے کہ میری ملت نوجوانوں نے رب تہجد نماز دی توفیق بھی عطا کرے تو پنج بنا نماز دی بھی ان گرامی قدر حضرت جابر فرماتے ہیں میں ویکھیا نبی پاک دے پیٹ تے ایک پتھر اس واسطے بندے سن کہ پیٹ کمر دے نال لگ جاندا سی بھوک دی وجہ تو تے پیٹ تے پتھر اس واسطے بندے سن تاکہ کمر سیدھی رہے کمر سیدھی رہے نبی پاک کتنے دن دا فاقہ کے پیٹ تے پتھر بدے حضرت جابر نو خیال آیا میرے نبی نو بھوک کتنی لگی ہوئے گی حضور نے پیٹ تے پتھر بدے ہے توڑ کے گھر گئے تو جا کے بیوی نو کہنے لگے گھر وچ کچھ کھاملی ہے پوچھا کیوں آخر نبی پاک پیٹ تے پتھر بدے ہے تو میرا دل کردہ کملی والے کدے ساڑھے گھر آون نا گل جو آؤں دی کرنی ہے کدے سرکار آمانا ساڑھے گھر تے اسی آج حضور دی دعوت نہ کریے بیگم نے آکھا گھر چھ کھاملی تو کچھ نہیں ہاں او ایک بکری ہے اگر وہ بکری تسی ذبح کر دیو تے میں سالن بنا دینیا تسی نبی پاک نو بلا لو حضرت جابر بن عبداللہ نے نا جلدی بکری ذبح کی تھی تے آپ نے نا تھوڑے جے کباب بنا دی تے تھوڑی بوٹیاں بنا کے نا تے بیگم نو کہنے لگے تو سالن پکان دی تیاری کر تے میں نبی پاک نو دعوت دے کے آیا حضرت جابر ٹورے نبی پاک کو گئے تے جا کے عرض کی تھی یا رسول اللہ آج تسی 12 بجے دا نا کھانا کن وچ 12 بجے دا دوپہر دا کھانا جو میرے گھر کھانا ہے ایک بکری دا سالن ہے یا رسول اللہ کو 10 بندے بیٹھ کے کھا لیں گے تو یا رسول اللہ 10 جڑے قریبی صحابہ نے نا انہوں نے لے کے جو دوپہر ویلے میرے گھر آ جائیو تے اج تو ہڈی نا 12 بجے دوپہر دا کھانا میرے وال ہوئے گا یا رسول اللہ 10 کو بندے کافی نے حضرت جابر نے کانے چاکھیا تے نبی پاک فرمایا حضرات ضروری اعلان سنو آج دوپہر دا کھانا سارے دا جابر دے گھر والے حضرت جابر دا رنگ اڑ گیا کہ میں کاننے چرد کی تھی یا رسول اللہ 10 بندے لے کے ایک کی بکری ہے یا رسول اللہ 10 بندے دا کھانا ہے تے آپ فرماتے ہیں میں نگاہ مار کے بیکھا دو تقریباً 1800 صحابہ 1800 صحابہ تے ادھر بکری ایک تے نبی پاک نے فرمایا سارے ہی آ جاؤ حضرت جابر دا رنگ اڑ گیا دوڑے گھر آ گئے تے بیگم نے دیکھا کہ رنگ اڑیا بیگم نے پوچھا کہ نبی پاک نے انکار کر دیتا ہے حضور نے آمد تو انکار کر دیتا ہے آکھیا نہیں پوچھا پھر وجہ کی ہے حضرت جابر نے عرض فرمایا میں آپ نبی کریم نے عرض بھی کی تھی یا رسول اللہ 10 صحابہ دا کھانا آئے گا میں عرض بھی کی تھی یا رسول اللہ 10 صحابہ لکھی آیا آج اور نبی پاک نے اعلان کر دیتا سارے آ جائے
میں اس بات پریشان ہوں کھانا پورا کیویں ہوے گا بیوی بھی صحابی دی بیوی بڑی عاشقہ سی کہن لگی لجپالا تساں کنے بلایا ہے فرمایا میں نبی نے بلایا ہے فرمان لگیا لوگاں نو کنے بلایا ہے آخر نبی نے بلایا ہے فرمان لگیا پھر دکھی نہ آیا وہ جنہاں نو تساں بلایا ہے انہاں نو تسی سنبھالے آ جائے جنہاں نو نبی نے بلایا ہے انہاں نو نبی سنبھال لے جنہاں نو تساں بلایا تسی انہاں نو سنبھالو جنہاں نو نبی نے بلایا نبی آپ ہی سنبھال لے لگے گرامی قدر حضرات بیگم تسلی دیتی نا کہ حضرت جابر بن عبداللہ ایڈا خاندان میرے نبی دا عاشق ہے نا گل سناواں جا کو سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے رات دے 4:15 بجے بندہ سبحان اللہ کہنے جو گا رندہ ہی نہیں اے میری واری رو 4 بجے ہوں دی اور اچھا بولو سبحان اللہ حضرت جابر دے نا ابو جی حضرت عبداللہ جدو شہید ہوئے نا متانے احد اے بچن چپ کراؤ جائے بیٹا ادھر توجہ کر میرے بل ہیں آج میں بچیاں نو بھی تقریر سنانی ایک تو آڈی بھی تقریر ہے دی چاہونی ہے بچیاں دی گل بھی سنانی ہے حضرت عبداللہ فوت شہید ہوئے نا مدانے ہو چاہ حضرت جابر روندے نبی پاک کو لائے تے رو کے عرض کر دینے یا رسول اللہ میں یتیم ہو گیا نبی پاک نے فرمایا تم نے ایک مٹھی جی گل سناوا عرض کیتی جی حضور فرمایا آج جدو تیرے ابو دی روح نبی پاک نے فرمایا اللہ دی بارگاہ چ گئی نا اے میری تقریر میں نے سنائی جا رہی ہوں حضور نے فرمایا جدو تیرے ابو دی روح عرش تے اللہ دی بارگاہ چ گئی تے اللہ نے فرمایا عبداللہ میں تیرے تے بڑا راضیاں مانگ کی مانگنا ہے تے تیرے ابو دی روح نے عرض کی تھی جے کچھ دینا ہی بڑا ہی راضی ہیں تے ایک زندگی ہور دے میں پھر محمد تو قربان ہو کے آؤں جدو باپ انج دے ہوں تے پتر انج دے ہی ہوں دے نا وہ ایسے عاشق رسول جنہ گڑتی محمد عشق دیاں لئیاں سن اے بٹی برادران اجار صاحب ایڈا عاشق گھرانا ہے کہ جدوں انہاں دے ابو جی شہید ہوئے نا حضرت جابر دے تے انہاں دے ابا جی تے بڑا قرضہ سی تے قرض کھا جاؤ بڑا تنگ کر دے سن اے بڑے مکروہ سن تے قرض کھانے آکھنا میرے جلدی قرضہ دے انہاں نبی پاک نے کدن عرض کی تھی یا رسول اللہ میں نے لوگ بڑا تنگ کر دینے ابا جی دا قرضہ بہت ہے تے میرے کول پیسے کوئی نہیں نبی پاک نے فرمایا تیرے کول کچھ ہے عرض کی تھی کھجوراں دا پھل پکیا تے یا رسول اللہ تھوڑی جی کھجوراں کوئی 2-4 من ہومن گیاں حضور نے فرمایا کھجوراں دا ڈھیر لگا کے رکھ تے جننے تیرے کول قرضہ لینا نا انہاں سارے نوں بلا لے تے میں آیا انہاں جا کے کھجوراں دا ڈھیر لگا لیا ادھروں نبی پاک ٹر پہ ادھروں حضرت عمر فاروق نو حضور دے گھر آئے تے پوچھا حضور کدھر گئے نے آکھیا حضرت جابر دا کو قرضہ سی تے نبی پاک ادھر گئے نے تے حضرت عمر فاروق پتہ کی فرما دے لے پھر آج جابر دا قرضہ لتھے ہی لتھے آج حضور گئے نے تے آج قرضہ لتھے ہی لتھے او آئے نا جدو حضور نے فرمایا کھجوراں تے چادر دے دیو چادر دے کے نبی پاک نے فرمایا تیریاں کنا کھجوراں کنا قرضہ ہے انہیں آکھیا جی میں کو 50 من کھجوراں لینیاں نے اتنا کر دے حضور نے فرمایا تول وہ 50 من تول کے لے گیا تسی سبحان اللہ گھر جا کے بولے آج دوسرے نے نبی پاک نے فرمایا بھائی تیرا قرضہ کنا انہیں آکھے جی میرا کو 70 من کھجوراں نے آپ نے فرمایا تو بھی تول وہ بھی لے گیا تیسرا آگیا نبی پاک نے فرمایا تیرا کتنا قرضہ انہیں آکھا جی میری کو 10 من کھجورا حضور فرمایا تو بھی تول وہ بھی لے گیا اچھا جی سارے قرضہ لین والے اپنے اپنے حصے دیاں کھجوراں لکھاں دیاں تول کے لے گئے حضرت جابر فرماندے نے جدوں ڈھیر وال میں ویکھیا نا تے ڈھیر او گھرانا نبی پاک دا دیوانہ حضرت جابر دی بیوی نے آکھا جنہاں نو تساں بلایا تسی سنبھالو تے جنہاں نو نبی نے بلایا نبی آپ ہی سنبھالو اچھا یار اے تساں اج ثنا خان نے رسول بلائے اے تساں مینوں بلایا تساں بٹی برادران تساں سارے علماء دیگر سارے بلائے تے کنا چاہ سی تانوں ہے نا سارا سال اڈیکاں کیتیاں انتظام کیتے کپڑے سلوائے تے بلا تشبیہ کہہ رہے ہوں جے گھر کملی والے ہونا ہوئے ان کیسے چاہ چھڑے ہوں گے وہ محلے چ کی عالم ہوئے گا نبی پاک نے ہونا اج دوپہر ویلے سرکار نہیں ہونا تے پھر گلی مدینے دی ہوئے صحابہ کے بار دے گھر ہون کیا اس ویلے اس محلے دا ماحول ہوئے گا ان حضرت جابر رضی اللہ تعالیٰ نے ایک چکر گھر
ایک حضور وال، ایک گھر ایک حضور وال، کدے ادھر جا کے کدے تیاریاں گھر ویکھ دینے، کدے ادھر ویکھ دینے حضور کی پہ کر دینے۔ اچانک نبی پاک نے فرمایا ادھر آؤ، عرض کی جی یا رسول اللہ، فرمایا ٹائم تھوڑا رہ گیا تے گھر جاؤ تے میری بیٹی نو جا کے گھر رکھو اپنی بیوی نو کہ میرے آمد تو پہلے سالن پکا کے رکھ لے تے ڈھکن نہیں اٹھانا تے آٹا گند کے رکھ لے، روٹی میں جدو آواں گا پھر پکانی شروع کرے۔ یہ پیغام جا کے حضرت جابر نے اپنی بیوی نو دے دیتا۔ نوجوانوں ادھر ہن دوپہر دا ویلا جدو قریب ہویا نا تے حضرت جابر آئے نبی پاک نو لیون، بیوی نے آکھیا جاؤ نبی پاک نو لے کے آؤ۔ نوجوانوں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی کریم دی بارگاہ چ آئے کنے جا کے عرض کی تھی میرے گھر وی کدی آ، میرے گھر روشنی ہووے، جدا جدا دل کردہ ہاتھ کھڑا کر کے میرے نال پکار لے، جدا دل کردہ نبی پاؤں کے میرے بوئے دے پرونے بن جان، مل کے میرے نال پڑے میرے گھر بھی کدی آؤ، میرے گھر روشنی ہووے، میرے گھر بھی کدی آؤ، میرے گھر روشنی ہووے، میرے گھر بھی کدی آؤ، میرے گھر روشنی ہووے، بچھا دیواں میں دل اپنا کہ آمد آپ دی ہووے، بچھا دیواں میں دل اپنا کہ آمد آپ دی ہووے۔ عرض کی جی کملی والیا میرے گھرے آؤ، نوجوانوں نبی پاک سارے صحابہ نو لے کے ٹر پے، سارے صحابہ نبی پاک نہ جابر دے محلے والے جا رہے، حضرت جابر دا محلہ بھی کہندا ہوے گا، سارا محلہ کہندا ہوے گا، سارا محلہ اڑی کا کردا ہوے گا، نالے آکھدا ہوے گا کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، ان کوئی بندہ ہاتھ نہیں وانا رکھے کھڑے کر لو، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر کے انج گنبد وال ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا ہے، کوئی زبان خاموش نہ رہے، انج کر کے اج انج نہیں انج کر کے کاسے بنا لو، مل کے سارے پڑھیے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ۔ ہن میں تہاڈی آواز سنی اچھا بولے آج کدی آؤ، تھوڑا جا اچھا بولے آج کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، گناہگاراں تیرے راہ ملے یا رسول اللہ، گناہگاراں تیرے راہ ملے یا رسول اللہ۔ لاہور والے ایک باری میرا دل خوش کر دو، اچھا بول کے پڑھیا جے کدی آؤ غریباں دے محلے، کدی آؤ
گنہگاراں میں تیرے راہ ملے یا رسول اللہ گنہگاراں میں تیرے راہ ملے یا رسول اللہ انہوں نے پوچھا جنہ پکاریا خواجہ غلام فرید فرماتے ہیں میں کہ دن کوٹھے تے چڑھ کے مدینے والموں کر کے آواز ہماری فرماتے ہیں رب کعبہ دی قسم ہے جب میں کوٹھے تو ویڑے نہیں آیا سونا مدینے ہوں میرے ویڑے آ گیا تے آواز کی مار دینے میں ڈھولا کراں بیٹھی زاری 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 میں مقیدی مکاواں میں مقیدی مکاواں کون جتنیوں میں ہاری میں ڈھولا کراں بیٹھی زاری میں ڈھولا کراں بیٹھی زاری میں مقیدی مکاواں میں مقیدی مکاواں کون جتنیوں میں ہاری میں ڈھولا کراں بیٹھی زاری میں ڈھولا کراں بیٹھی جڑے بلاندے نے جڑے بلاندے نے تسی بھی سون لگیا کدے کدے مدینے وال منہ کریا کرو تے آکھیا کرو دو عالم کے داتا مدینے دیوالی دو عالم دے داتا مدینے دیوالی تو آجا کدی اڑ کے کملی کالی تو عالم دے داتا مدینے دیوالی یہ اس پینڈے پہ گیا تے ٹائم لاہور لگ جانا بس اے کہنے کہ حضور آگے حضرت جابر دے گھر آگے اللہ کرے ساڑھے گھر بھی آ جاؤں جدو آئے نا تے حضور نے بیکھا وہ چھوٹا جے گھر ہے تے صحابہ بڑے انج کر کے میرے نبی نے ایس دیوار وال بیکھا تے اے دیوار ٹور پئی ہو رولا بولو تو انہوں کے تیرے نظر نہ لگ جائے اے
ادھر ویکھیا تے اے دیوار ٹر پئی او چھوٹا جا مکان تے او نا او کمرہ چھوٹا جا وڈا جا میرج حال بن گیا وڈا جا حال بن گیا نبی پاک نے فرمایا سارے ہی آ جاؤ سارے ہی آ گئے حضور نے فرمایا بیٹھو جدو بیٹھے نا نبی پاک نے فرمایا جابر ہانڈی لے آؤ ہانڈی لے آندی فرمایا آٹا بھی لے آؤ آٹا بھی لے آؤ میرے وال ویکھ اے چھوٹے بچے چپ کراؤ رات لا لی حساب کتاب کر لو جا کے میرا پتر تسی سارے دیڑی لاندے ہو رات لاندے ماشاءاللہ اللہ تعالیٰ برکتہ دے نبی پاک سے خوش رہو توجہ میرے وال محبت نہ کھے بس نبی پاک نے آٹا تے ہانڈی مگوا کے نا سالن میرے وال ویکھے فرمایا پکاؤ روٹیاں تے ڈھکن نہیں اٹھانا بس انجی سالن پکا پکا کے لئی آؤ تے روٹیاں پکا پکا کے لئی آؤ حضرت جابر فرماتے ہیں میں سالن ڈال ڈال کے ڈونگے چ لئی آ رہے ہیں تے بیگم تے محلے دیاں عورتاں روٹیاں پکائی جا رہی ہیں 10 صحابہ آوندے نے کھاندے نے جا رہے 10 صحابہ بہندے نے کھاندے نے جا رہے 10 صحابہ آ رہے کھا رہے جا رہے اے انسان دا جڑا تھک ہوندا ہے نا یہ کراہت والی چیز ہے نا انسان کوئی بھاری محفل چ تھک دے نا تے لوگ معیوب سمجھنے نے تھک دیتا ہے انہیں اچھی بات غیر اخلاقی حرکت کیتی ہے انسان کسے دسترخوان تے کھانا کھاندے انسان دے تھک دا کوئی ایک چھینٹا بھی بچ پہ جائے نا تے او دے پوری اولاد بھی او دے بیوی او دے گھر والے بھی او سالن نہیں کھاون گے بلکہ انسان دا اپنا تھک اپنے سالن چ پہ جائے تے انسانوں بھی نہیں کھاندا کراہت پائی جاندی ہے ایسی چیزیں پر حضرت جابر دے سالن تے انہاں دے آٹے چ نبی پاک نے جان بوجھ کے سارے دے سامنے تھک مبارک لگایا حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماتے نے 1800 صحابہ اوہی سالن کھا کے ٹر گئے رب کعبہ دی قسم فرماتے نے جدو میں ڈھکن اٹھا کے ویکھیا تے اجے روٹیاں بھی اوویں تے بوٹیاں بھی اوویں ہائے ہائے تیری عظمت تو صدقے مایا ایویں لوگ اڈیاں چک چکے کہندے نے میں نبی ور گئی ہاں تے نبی میرے ور گئی ہے یہ تینوں ایڈا ہی نبی ورگا بنن دا شوق ہے کسی دن اپنی ہانڈی جو تھک کے تے ویکھ پھر ویکھ کی بندی ہے نا او تے بے مثال تے بے مثال ہے تے جے کوئی تانوں آکھے ویکھو جی نبی بھی چل دے اسی بھی چل دے نبی پھر دے اسی پھر دے نبی کھاندے اسی کھاندے نبی پیندے اسی پیندے نبی دی بیوی ساڈیاں بیویاں نبی دے بچے ساڈے بچے تے نبی تے ساڈے چ پھر فرق کی ہے نبی بھی او کہندے نے قل انما انا بشر مثلکم کہندے نے نبی ساڈے مثل بشر ہے نا تے اے جڑا ایڈا ہی مثل دا شوق ہے کدے کسی نے اے بھی آکھیا ابو جہل بھی میرے ورگے سی میں بھی ابو جہل ورگا ہی کدے آکھیا کدے کسی آکھیا نمرود بھی تے بندہ سی میں بھی بندہ اکو جہی ہاں نہیں کدے کسی آکھیا ہوئے فرعون بھی بندہ تے میں بھی بندہ اکو جہی ہاں نہیں آکھیا یزید والوں کسی آکھیا ہوئے یزید بھی بندہ تے میں بھی بندہ تے میں تے یزید معاذ اللہ اکو جہی کسی آکھیا کدے نہیں یہ نبی ورگا بنن دے شوق کیوں ہوندا جدو مثلیت دی واری آندی پھر نبی دے ورگا بنن دا شوق کیوں ہوندا بھائی جے ایک تسی کدے غور کیتا ہوئے اے کوئی گونگا بندہ ہوئے گونگا تے دوسرا ٹھیک ہوئے تے گونگا تے دوویں گلاں کردے ہون اشارے تے دور کھلو کے بندہ کہ دوویں گونگے ہی نے تسی سویرے علامہ عمر رضا اسی صاحب کو لیا کسی علامہ صاحب کو بچہ چھوڑ جاؤ قاری صاحب پڑھاندے نے اپنے بچیاں نو تے اے قاری صاحب کو تسی چندرائے جاؤ تے آکھو ساڈے بچیاں نو پڑھا دیو تسی 2-4 دن بعد جاؤ تے قاری صاحب بچے نو پڑھاون بیٹا پڑھ الف زبر با اب بچہ پڑھے الف زبر با اب اے پڑھاون بیٹا پڑھ الف زیر با اب او پڑھے گا الف زیر با اب اے پڑھاون الف پیش با اب او پڑھے الف پیش با اب تے تسی آکھو اے تے قاری صاحب بھی جوڑن والی پڑھ دے نے قاری صاحب بھی جوڑا نالی پڑی جانا او ساڑھے محلے نے ایک ماں نے بچے نو تھپڑ مارے ہو بچہ روندا روندا نہ بٹا لڑلا سی وہ بیڈ دے نیچے رو کے چھپ کے روئی جائے ماں نے بڑا منایا پر وہ مننے نہ ادھر ابو شام نو کام تو آگے انہیں پوچھا بیٹا کتے ماں نے آکھے میں تھپڑ مارے تو بیڈ دے نیچے چھپ کے رو رہا ہے تے او نہ بڑا رو رہا ہے باپ نہ نیما ہو کے بیڈ دے نیچے گیا بچے نو نکالن واسطے نا نیما ہو کے بیڈ دے نیچے تے بچہ ویکھ کے ہس پیا ابو نو کہندا تانوں ہی امی نے ماریا
گونگا تے گونگا ہے، پر جڑا اشارے کرے وہ گونگا نہیں، وہ گونگے واسطے اشارے کرے۔ بچے نو جوڑاں دی لوڑ ہے، کاری صاحب نو جوڑاں دی لوڑ نہیں، وہ بچے واسطے جوڑ پہ کر دیں۔ بچے نو ماں نے ماریا پر باپ نو کسے نہیں ماریا، وہ بچے نو نکالن گیا ہے، اکو جے نہیں ہے۔ نبی نو بھی کھاندا پیندا ٹردا پھردا وے کہ اپنے ورگا نہ سمجھی، جے نبی کھاوے پیوے نہ تے تینوں کون دسے حلال کیے تے حرام کیے۔ نبی تیرے واسطے کھاندے نے، نبیوں نو کھاون دی لوڑ نہیں ہے۔ اچھا وہ بھی بنا دینے، نبی نو کھاون پیون دی لوڑ نہیں، نبی ساڈے واسطے کھاندے پیندے نے، ورنہ سانو کون دسے حرام کی حلال کی۔ نبی نو زمین تے ٹرن دی لوڑ نہیں، پر زمین تے ٹردا ویکھ کے اپنے ورگا کہن والا کدے انہوں سنے جوڑیا عرشاں تے بھی پھردا ویکھیا کر، کدے انہوں عرشاں تے بھی سنے جوڑیاں پھردا ویکھنا۔ ایڈا ہی مسلیت دا دعویٰ لئی پھر دے کہ نبی میرے ورگا تے میں معاذ اللہ نبی ورگا، نا نا ان اپنے ورگا نہ سمجھی نہیں تے کدے تھوکے ویکھ تے صحیح ہانڈی وچ۔ ہن میں اس پینڈے پہ گیا تے سارا وقت اسے تے لگ جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو سارے صحابہ بھیج لینا تے حضور علیہ السلام نے فرمایا جابر جی یا رسول اللہ، فرمایا ہن ساری فیملی نو بلاؤ تے آؤ اسی ہن رل کے آپ اکٹھا کھانا کھائیے۔ حضرت جابر دے دو بیٹے سن، ہن بچیاں دے نال میں گل کرن لگا۔ بچے سن دو چھوٹے چھوٹے بیٹے آپ دے، تے آپ نے اپنی بیوی نو آکھیا بچیاں نو لے کے آؤ تے نبی پاک فرماندے نے اکٹھے بیٹھ کے ہن کھانا کھائیے۔ بیوی نے آکھیا حضور اسی کھانے ہیں تے بچے باہر کھیلن گئے نے، تے حضور اسی بیٹھ کے نبی پاک کول کھانے ہیں نا۔ نبی پاک کول آگے تے نبی پاک نے فرمایا نہیں جو بچے آؤں گے نا پھر کٹھے ہی کھاواں گے۔ واہ تیرے علم غیب تو بھی صدقے جاواں، فرمایا بچے آمن گے نا پھر کٹھے ہی کھاواں گے۔ حضرت جابر دی بی بی رو کے اپنے خاوند دا ہاتھ پکڑیا کمرے چ لے گئی، ایک چار پائی تے چادر بچھائی ہے، چادر چکی تھلے پتراں دیاں لاشاں پئیاں ہوئیاں نے۔ حضرت جابر دیاں چیخوں نکل گئیاں، پوچھا میرے پتراں نو کی آیا؟ کہن لگی جدو بکری ذبح کر کے گئے ساؤ بڑے پتر نے چھوٹے نو لٹا لیا، کہن لگا یا میں تینوں دساں ابو نے بکری کیویں ذبح کیتی؟ نہ دوڑ کے پکڑن لگی، بڑا ڈردا کوٹھے تے چڑھ گیا، انہیں چھت تو چھلانگ لگائی، وہ بھی ڈگ کے مر گیا۔ نہ پتراں نو اندر لٹا کے چادر ڈال دیتی کہ نبی پاک ساڈے بیڑے آ رہے ہیں، کہ یہودیاں دا محلہ ہے، یہودیاں نو پتہ لگیا نہ دے بیڑے انہاں دا نبی آیا، انہاں دے گھر رونے پہ گئے ہیں، یہودیاں نے میں نے مارنے نے، نبی آیا رونے پہ آ گئے۔ نہ سوچیا جدو نبی پاک تشریف لے جان گے تو میں کٹھے بہ کے پتراں تے رو لواں گے، تو میں میاں بیوی روندے نبی پاک لے آ گئے۔ جابر نے عرض کی تھی سنے آؤ تسی کھانا کھاؤ پتراں کدے نہیں آنا۔ میرے نبی پوچھے وجہ کی ہے؟ عرض کی تھی سونے پتراں دیاں لاشاں ویکھ لو۔ میرے آقا نے فرمایا جابر روئی نہ، میں تے دنیا دے رونے مکانے آیا ہوں، یہودیاں نے میں نہ مارنا ہے، انہاں دا نبی آیا بیڑے رونے پہ گئے۔ فرمایا میں رونے مکانے آیا ہوں۔ نبی پاک نے بچیاں نے اشارہ کر کے فرمایا قم باذن اللہ، اٹھو اللہ دے حکم دے نال ہی اٹھو۔ بچے محمد دا کلمہ پڑھ دے اٹھ کے فرمایا میں تے رونے مکانا ہوں، میں رونے مکانا ہوں جدو ہوئے آ جاؤں۔ سبحان اللہ۔ بچہ نے بٹھا کے فرمایا آہن میرا کھانا کھادا نا تے نبی پاک اٹھے تے بچے کہنے لگے یا رسول اللہ اے ساڑی بکری سی اسی ادنا کھیڑ دے ساں تے اسی ان کی دنا کھیڑاں گے سارے بکری کھا کے ٹور چلے نے۔ حضور نے فرمایا کی جاندے ہو؟ تے بچے کہنے لگے سونیا جے تیرا کی جاندہ جے میں سانو زندہ کی تے بکری بھی کری جا۔ نبی پاک نے ہڈیاں کٹھیاں کر کے اس طرح کر کے ہاتھ پھار کے فرمایا کم باذن اللہ بکری بھی میں کر دی اٹھ کے بیٹھ۔ جدو میرا ماہی آ جائے، جدو کملی والا آ جائے، لقد جاءکم رسول پھر دکھڑے مکا کے جاندے، دکھڑے مکا کے جاندے۔ آؤ آخر تو شیر پڑھی ہے جدی بٹی صاحب نے فرمائش کی تھی کاش و آجامن ساڈا بھی بھلا ہو جائے، یقین کریا جے کلمہ پڑھن دا مول پہ جائے، سونے دی غلامی دا مول پہ جائے۔ تو آؤ سارے مل کے پڑھیے یاد تیری دام دیوان۔ نہیں میں پڑھنا آخری گل تے آخری شعر باقی سارے ادھر ہاتھ کھڑے انج کرو سارے اکھیاں بند کر لو، ہاتھ بلان تے سر نہیں میں کر لو، گوڑے چھوڑ دو سارے جننے محفل چ بیٹھے ہو اس طرح کر کے اس طرح کر کے اس طرح کر کے بیٹا بس کر پلیز بیٹا میری جان۔ ہن اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کرو، سبز گنبد
انج ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے ول ویکھدے تیرے بلان دی دیر رب کعبہ دی قسم دے اونج دیر تے کوئی نہیں لگدی نہیں لگدی دے ہن ایتھے ہی سارے مل کے پڑھیے یاد تیری دا ندیوا پالیا یاد تیری دا ندیوا پالیا یاد تیری پالیا آوی جا پلیل زلفاں والیا آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا آوی جا پلیل زلفاں والیا آوی آوی ناچر لاوی جان تیرے تمہاری توے جان ایمان دلے داؤ تجھ بن میں کس کاری آوی جا پلے زلفاں والیا آوی جا پلے زلفاں والیا ہتھوں بات جدائی گزری یار نے مکھ وکھایا مولا میرا یار ملن دا ویلا کیوں نہیں آیا آوی جا پلے زلفاں والیا شاہ صاحب چڑی کو اٹھے دے کہ میں اتری شاہ صاحباری انہوں تے آجا کملی والیا تجھتے ہوتے میں ہاری آوی جا پلے زلفاں والیا ساری رات تیری اوڈی کنچ گزاری ہے انہیں آوی جا پلے زلفاں والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدل عمر ورگا نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں ساڑھی اڈیق بھی عویس والی نہیں پر جے ایک دے آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ ہی آوی جا پلے زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلے